اور وہ دن جڑا حضور دا ولادت دا دن ہے جدی میرے اللہ نے قسم کھائی ہے وہ مخصوص دن ہے او دے واسطے اس دن دی خوشی جیڑی ہے لیکن خوشی شریعت تو باہر نکل کے نہیں شریعت دے دائرے رزق حرام نال میلاد کم نہیں دیندہ تسی بہت بڑا کروڑاں روپے لا کے میلاد پاک کرا دیو اللہ دے دربار قبول نہیں اگر رزق حلال نہیں حلال دے پیسے نال تھوڑا کرا لو 5 روپے دے چنے بھنے لے لو انہاں دے حضور دی نعت پڑھ چھڑو کچھ بھی نہیں جے ہوندا اپنے گھر بہ جاؤ بچیاں اپنے اکٹھا کر لو تو چھڑا انہاں چاکو بچیوں گل سنو میرے مصطفیٰ کریم ورگا کائنات وچ کوئی نہیں میرا نبی اللہ دا بھی محبوب ہے کائنات حضور دا صدقہ بنی ہے اور نہیں آکھ دیو وہ چنے تقسیم کر دیو او اللہ دربار وچ قبول ہے کروڑاں لاؤ گے حرام دے لاؤ گے میلاد نہیں آندا سارا سال لوگاں نو لٹ لو تو لٹن تو بعد تسی میلاد کرا لو بخشش ہو جائے گی قطن نہیں رزق حلال نہ تھوڑا کرو نہ زیادہ کرو اخلاص رکھو رزق حلال نال کرو سارا سال نماز ایک نہ پڑھو سار بعد میلاد کرا گیا کو نمازاں بخشیاں جان گیاں تے نہیں ممکن کوئی حل نہیں سچ سارا سال ایک نہ بولو تے کو میلاد نال بخشش ہو جائے گی قطن نہیں سارا سال لوگاں نو لٹ لو چملا لو غریباں نال زیادتیاں کر دے لو لوگاں نو مندہ بول دے رہو لوگاں نال بدتمیزی کر دے رہو غریباں دا دل توڑ دے رہو دیکھو جی میلاد بنا لیا تو بخشش ہو گئی ممکن نہیں بے شک یعنی میلاد کوئی بناوے نا میلاد فرض نہیں ہے اے محبت ہے اے پیار ہے اے عشق ہے اے جنون ہے لیکن جنون دا اعلان ہو کرے جڑا حضور دے عشق جل چکا ہوئے جڑا حضور دے عشق جل نہیں سکتا اب آپ اسی وقارو میلاد مناوے نہ مناوے بے معنی بے مقصد جڑے کولے پیغام نہیں پہنچے کہ میرے نبی نے ارشاد فرمایا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد زیشان علی شان ہے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے تے جڑا اپنے نبی دی اکھاں ہی ٹھنڈیاں نہیں کردا وہ میلاد 100 بھی منا چھڑے دے حضور دے قبول نہیں پھارو میں اپنے نبی دی اکھاں تے ٹھنڈیاں کرو نا جدے نا پیار ہوندا او دا حکم مننی دین اے کیڑا مطلب ہوئے میں تو نوکر رکھ لواں نہ کدے 20000 تنخواہ بیٹا دینی ہر مہینے تو میری نوکری دینی او سویرے سویرے نہ مجھاں چولیا تو آکے جی نہیں شاہ جی مجھی مینوں پاڑا بڑا لگدا ہے کوئی اور کام دس اللہ یار کوئی گال نہیں یا پٹھے وڑ لے واندا جی میرے ہتھاں تے چنڈیاں پے جاندی اوہی میں تو پیارا بھی بڑا ہے تے سونا بھی بڑا ہے تے میں تیرے تے میری جان بھی قربان ہے تے میں تیرا عاشق ہاں سبحان اللہ یہ میں تنخواہ دیاں گا یہ کیڑی ایمانداری ہے نہ ساڈا چہرہ حضور والا جدے نال پیار ہوے او دے ورگے یہاں شکلاں تے ٹوراں بن جاندیاں نے او ایتھے تے سیاسی پارٹیاں والے سر تے جھنڈے بندی رکھدے نے ساڈے تو منہ تے حضور دی سنت نہیں رکھیندی انی قربانی نہیں اسی دے نو تیار کیا آقا دی اور سنت دے فوائد بھی بڑے نے ہن تے سائنس نے بھی آکھ دتا داڑھی رکھن دے فوائد نے کیونکہ حضور دا فرمان تے حق ہے نا نماز اسی پڑھن نو تیار نہیں رشتہ دار صلہ رحمی اسی کرن نو تیار نہیں سچ اسی بولن نو تیار نہیں باقی بڑا سانو یاد ہے بکھاں سرما پانا سنت ہے مسواک ایتھے گدڑنا سنت ہے اچھی شلوار کرنا سنت ہے او بھائی ٹھیک ہے من لیا پر اے بھی تے خیال کرنا غریب دا بچہ روندا جاندا ہوئے اللہ دا نبی عید پڑھن جاندے ہٹھے ہوندے نے بچن لیا کے نوا کے کپڑے نویں پوا کے نال عید تے لے جاندے نے غریب دا بچہ بھکھا مردا پیا ہوئے انہوں ٹھڈے مار کے لگ جانا کی دی سنت ہے انہاں سنتاں نو کون یاد کرے گا تے کرائے گا وہ برتن ہے او جی او برتن صاف کرنا سنت ہے بھائی برتن صاف کرنا سنت ہے باویں ڈیڑھ باٹ جائے پر گھٹ پا کے گھٹ کھانا بھی تو سنت ہے نا ہاں گھٹ کھانا نہیں سنت پالو تو گھٹ کھانا سنت ہے ہاں گھٹ کھانا جڑا تھوڑا پاؤ گے وہ صاف کرو سنت ہے یہ تو نہیں میں پوری تکاری بار لو تک کھونا سی سنت پہ کرنے ہیں اپنی مرضی دی سنت ہے وہ سنتاں دا بھی خیال کریے نا
ایویں تو نہیں سرکار راضی ہونا ساڈا دل ہے میلاد منا کے تو جنت بھی لب جائے گی، ساڈا کام بن گیا وا رسول راضی ہو گیا، نہیں یہ بھائی دین بہت مشکل آیا۔ اب بابے ذوالفقار جب میلاداں نال ہی دین لب جاندا ہوندا تے امام حسین نو کربلا جان دی لوڑ نہ پوندی۔ میں وڈا پیر نہیں ہاں، میرا شان وڈا نہیں ہے، میری وڈی عزت نہیں ہے، میریاں عزتاں ساریاں حسین پاک دے قدماں تے قربان نے۔ کیوں کربلا ٹر کے گئے؟ سلام تھوڑے دن ہے حسین نو ہوندے، آستانہ امام حسین تو وڈا کدا آستانہ کائنات ہے جڑا رسول اللہ دے آستانے دا سجادہ نشینہ۔ کیوں نکل کے گئے؟ نکل کے خانقاہوں سے ادا کر رسم شبیری کہ فقر خانقاہی ہے فقط اندوہ دلگیری۔ صرف اور صرف ہاتھ چما کے فیس لے لینا کوئی گل نہیں، لوگاں لٹ لینا کوئی گل نہیں، انہاں دی تربیت دی ضرورت ہے۔ صرف میلاد بڑی خوبصورت گل ہے، لیکن میلاد دا مقصد اسی فوت کر چھڑیا۔ میلاد دا مقصد تربیت ہے، میلاد دا مقصد تجدید عہد ہے، یعنی اج میلاد ہے اسی اج عہد کریے یا اللہ ای تو بات جھوٹ نہیں بولنا، یا اللہ تیرے نبی دا میلاد منایا، جس دن دیاں تو قسمہ کھا دیاں، جس محبوب دیاں تو قسمہ کھا دیاں، جدا صدقہ یا اللہ تو سانو بنایا، جدا صدقہ کائنات بنائی، یا اللہ جدا صدقہ تو ساڈی بخشش کرنی، یا اللہ جنہیں ساڈی شفاعت کرنی، یا اللہ جڑا تیرا نبی نبیاں دا بھی سردار ہے، جڑا تیرا محبوب ہے، جڑا رحمت للعالمین ہے، یا اللہ میں او دا امتی ہاں، جدے امتی ہون دی نبی خواہش کر دینے، مولا سانو صحیح امتی بنا، اسی کمزور لوگ ہیں، یا اللہ میری اگلیاں خطاواں غلطیاں کوتاہیاں معاف فرما اپنے محبوب دا صدقہ، یا اللہ میرے کو غلطیاں ہوئیاں، میں انسان ہاں، میرا مادہ اشتقاق کی نسیان ہے، یا اللہ میں انسان ہاں، میرا کام میں بھولنا، میں بھول گیا، یا اللہ میرے معاف فرما دے، میری خطاواں معاف، میرے گناہ معاف فرما، یا اللہ آئی تو بات ترنا وعدہ کرنا کہ میں تیرے حکمہ دی پابندی کرانگا، تیرے نبی دی سنت دی پابندی کرانگا، یا اللہ پنجگانہ نماز دا وعدہ کرنا، تو مہربانی فرما مینوں نمازی بنا، میں کوشش کرانگا 5 وقت نماز پڑھانگا، مولا تیرے نبی دی سنت دی پابندی کرن دی کوشش کرانگا، یا اللہ جھوٹ نہیں بولانگا سچ بولانگا، مولا رزق حرام نہیں کماواں گا حلال کماواں گا، مولا کسے تیرے بندے نال زیادتی نہیں کراں گا، تیرے بندیاں نال پیار کراں گا، تیرے بندیاں دا خیال کراں گا، مولا تیرے نبی دے دتے راہ تے ٹراں گا، یا اللہ اس رستے نو میں انشاءاللہ اس رستے تے ٹرن دی کوشش کراں گا جیڑا تیرے نبی نے دیتا، جیڑا تینوں پسند ہے، لیکن مولا تو سانو سنبھال، یا اللہ تو سنبھال، اسی کمزور ہاں، مالک سانو اس راہ تے چلن دی توفیق عطا فرما، اپنے رب نال عہد کرنا، تجدید عہد کرنا کہ آج تو بعد میں سیدھے ٹریک تے چڑھ جاؤں گا، اے میلاد ہے، میلاد صرف کھا کھو کے راج کے ٹور کے چنگی سر سن کے مولوی صاحب تے پیسے سٹ کے ٹور جانا میلاد نہیں۔